اینی کو میں اج دلیری کیتی اے، بلدے دکھ دی لاٹ اچیری کیتی اے۔ ورھیاں بعد میں اپنے ہتھیں آیا واں، اج میں اپنے نال بتھیری کیتی اے۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں اور اج دا وی لاگ بڑا ہی اہم وی لاگ اے، ایہنوں اینڈ تک ویکھنا تاکہ کوئی گل بات تہاڈی سمجھ وچ آوے۔ جناب محترم، جتن تکر تسی کسے دے کم دے ہو، جتن تکر تسی کسے دے معیار دے مطابق چل رہے ہو، جتنے چر کسے نوں تہاڈی ضرورت ہے، اتنے چر ہی تسی اوہدے واسطے محترم ہو۔ اس توں بعد تہانوں انج سٹ دتا جائے گا جیویں ہک دن پرانی اخبار دے وچ پکوڑے بنھ کے ویچ لئے جاندے نیں۔ جناب، اس طریقے کر دتا جائے گا۔ اکثر لوگ مینوں اس طریقے دے میری لائف وچ وی آئے نیں، تہاڈی وچ وی زندگی چ ایہو جیہے لوگ شامل ہوسن کئی نہ کئی۔ بھئی تہاڈے نال بڑا پروٹوکول ہوسی، گھر تکر رسائی ہوسی، تہاڈا آن جان ہوسی، اک دوسرے نال بیٹھن اٹھن ہوسی، لیکن جس کم اتر گیا، چند بندے، سارے نہیں، اوہ بندے اپنے گھر دیاں نوں آکھدے وندے ہوسن، اپنے بچیاں نوں، اپنی بیوی نوں، اپنے بھائی نوں، اپنے جناب رشتہ داراں نوں کہ بندہ ایڈا کوئی کم دا نہیں ہے، بندہ صحیح نہیں ہے۔ مطلب انہاں دے دل دے اتے ہک زنگ لاون دی کوشش کر رہے ہوسن اس بندے دی پاروں، جیہڑے بندے دے نال انہاں نوں کم آ تے کم نکل گیا، تے کم نکلن توں بعد جیہڑے انہاں دی گلاں باتاں ہوندیاں نیں، او ایہہ ہوندیاں نیں بھئی بندہ کوئی ایہہ کم دا نہیں ہے، ایہدے نال آپاں کوئی رابطہ نہیں رکھنا۔ خدا نخواستہ زندگی دے ایہہ زنگال جدوں بچیاں دے دل اتے لگ گیا، بھراواں دے دل اتے لگ گیا، اس توں بعد زندگی چ فیر کدی کوئی کم پے گیا تے فیر مشورہ کیتا بھراواں نال بھئی یار فلاں بندہ جیہڑا ہا نا، اوہدے نال نہ گل کریے۔ انہاں اگوں آکھنا بھئی یار او تاں بندہ ہی نہیں ٹھیک، توں اوہدے نال گل کیوں کروں ہے؟ ادوں آکھنا نہیں، نہیں، نہیں۔ انہاں نوں فیر دلائل دینے شروع کر دیندے نیں۔ جدوں انہاں دے دل اتے پورا زنگال لگ چکا ہوندا ہے، فیر دلائل دے کے او زنگال جیہڑا ہے او اتارن دی کوشش کر رہے ہوندے نیں۔ اگاں بچپن وچ تساں ویکھیا ہوسی، اٹھانیاں چوانیاں ہوندیاں بچپن وچ۔ میرے بچپن وچ تسی ہو سکدا کہ تہاڈے ساریاں چوں وڈا میں ہی ہوواں، تہانوں وی شاید پتہ ہی ہووے کہ اٹھانیاں چوانیاں ہوندیاں ہن۔ جنوں جنوں پتہ کمنٹ باکس وچ دسے نا بھئی اٹھانیاں چوانیاں ہوندیاں ہن تے انہاں دے اتے کی لکھیا ہوندا۔ اٹھانیاں چوانیاں دے اتے جدوں چوانی دے اتے زنگال لگ جاندا ہا نا، فیر او بچے دکان تے لے کے جاندے ہن تاں چلدی نہیں ہئی۔ صاف ظاہر اوہدے زنگال لگا ہوندا، دکاندار آہندا بھئی ایہدے اتے زنگال لگ گیا، اس ہن کوئی نہیں چلنا۔ فیر بچے وی بڑے سمجھدار ہن، آہندے ہن ضرورت جیہڑی ہوندی او ایجاد دی ماں ہوندی ہے۔ انہاں وی فیر تھوڑی جیہی ریت لینی تے چوانی نوں لا کے رکھنی اڈی دے تھلے تے انج انج کر کے دو چار گھسرے دینے تے جناب او تھلیوں چند تارا نظر آ جانا۔ او بچے آکھن، لے بھئی اپنا وقت سر گیا، چند تارا نظر آ گیا۔ اسے طریقے او فیر لوگ اپنے بچیاں دے، اپنے بھراواں دے دماغ اتوں او زنگال دلائل دے نال کھرچن دی کوشش کر رہے ہوندے نیں کہ یار کم ہے تے کم دے ٹائم کھوتے نوں وی کچھ آکھنا پوندا ہے۔ چلو کوئی نہیں، مطلب خود تاں منافق ہوئے ہی ہوئے، نال اپنے بچیاں نوں وی تربیت دے رہے ہوندے نیں کہ کم کڈھن توں بعد بندے نوں بھل جانا۔ ایہہ اج کل ٹرینڈ چل رہیا ہے۔ تہاڈے نال وی کدی انج ہویا ہووے یا تسی وی کدی کسے نال انج کیتا ہووے، تے جناب جیہڑی منافقت نوں اپنے بچیاں وچ ٹرانسفر نہ کرو۔ جیہدے نال دعا سلام رکھنا ہے رکھو، جیہدے نال نہیں رکھنا اوہدے نال پکا جواب دیو۔ جناب کوئی ضروری نہیں ہے کہ اوہدے نال منافقت کیتی جاوے، دل وچ کچھ ہور ہووے تے زبان تے کچھ ہور ہووے، اس طریقے بالکل نہیں ہونا چاہیدا۔ باقی جناب موقع دی مناسبت نال تعریف وی کردے نیں۔ تسی منہ تے آ جاسو تے بڑیاں تعریفاں دے پل بنھ دیسن، یا تسی تھوڑا جیہا انج گئے تے جناب تہاڈی مگروں او جناب بدخوئی کردے پئے ہوسن۔ او اک مولوی آ نا تے او سٹیج اتے چڑھ کے نا تقریر کر رہیا تے تقریر دے وچ اس اک گل کر دتی بھئی پٹھان جا رہے ہن، پٹھاناں دا امیر وی جا رہیا تے امیر نے پٹھاناں نوں آکھیا کہ بھائی یہ وضو کے چکر مکر میں پڑ گئے تو پھر نماز کا ٹائم چلا جائے گا۔ وچ اک پٹھان بیٹھا، اٹھ پیا، اس آکھیا، مولانا صاحب، یہ نبی کی شان کا جلسہ ہے یا کہ پٹھانوں کی بے عزتی کا جلسہ ہے؟ اس ٹائم مولوی صاحب آہندا، جی غلطی ہو گئی جی، مینوں معاف کر دتا جاوے۔ اوہنے آکھیا، جی خبردار، آئندہ واسطے تسی اس طریقے دے جملے یا اس طریقے دے معاملات کسے دے اتے نہیں کسنے۔ میرے پیارے دوستو، جدوں تسی کسے اتے تنقید کردے ہو، سب توں پہلے تسی اپنے آپ نوں وی ویکھیا کرو بھئی اسی کیہڑی جگہ تے کھلوتے ہاں۔ بابا، کنک نوں لگا ہویا کہ پٹھے وڈھے جاندے؟ میں ہن تاں پٹھے وڈھے نیں۔ تے اج کنک نوں بسم اللہ کروں ہاں، اللہ دے حکم نال۔ اچھا۔ ہاں جی۔ اچھا، جیویں جیویں بندہ وڈا ہوندا ہے، ہاں، اوہدی حرص تے ہوس ودھدی نہیں؟ ودھدی۔ بہوں گھنی۔ ہیں؟ بہوں گھنی۔ جس بچپن چ ہوندا نا جی، ایہہ ناظرین، بندہ بچپن چ ہوندا نا، اس ویلے اوہنوں فکر نہیں ہوندا۔ اوہدی جیہڑی حرص تے ہوس ہوندی، اوہ چھوٹی ہوندی۔ چھوٹی ہوندی۔ جس جوان ہوسی، اوہ بالکل چھوٹی ہوندی۔ ہاں۔ جس بڈھا ہوندا تے حرص تے ہوس جوان ہو جاندی۔ جوان ہو جاندی۔ مڑ اوہنوں باہروں اٹ لبھے، روڑا لبھے، بوتل لبھے، اوہ چا کے لے جاندا۔ لے جاندا گھر۔ ایہہ نہیں پتہ کہ کھوارے، ہن آپاں بونس ہی لگے وے آں۔ ہاں، بونس لگے ہوئے۔ بونس نہیں لگے؟ بونس لگے ہوئے۔ زندگی تاں آپاں گزار لئی ہے۔ بونس لگے وے آں۔ ہاں جی، کی آکھدا پیا توں پٹھیاں دی پاروں؟ تے پٹھے وڈھے نیں۔ تے ہن اللہ دے حکم نال کنک نوں لگنے آں۔ رزق مالک دیونا ہے۔ بالکل۔ کوشت کردے پئے آں۔ کوشت جاری رکھ۔ کوشت کردے پئے آں۔ تے کوشت ہر بندہ کرے۔ ہر بندہ کرے۔ ہر بندہ کوشت کرے، کیونکہ پکھو رزق اکٹھا نہیں کردے، بندے رزق اکٹھا کر کے رکھدے۔ بابے دی تسی پر مغز گفتگو سن رہے ہو کہ انسان ہی جیہڑا ہے، اوہ کردا رزق اکٹھا، پکھو تے ویسے کردے نہیں ہیں۔ اور بندہ دا مطلب ہے انسان پکھواں توں گیا گزریا ہو گیا۔ گیا گزریا ہو گیا۔ اللہ پاک تے توقع ہے کہ سانوں رزق اس دینا ہے۔ بالکل، ایویں گل۔ راتی کھوا کے سواونا سو تے دمی بھکھے بھاویں اٹھاونا سو۔ ہاں، ہاں۔ تے توقع انہاں نوں ایڈا وڈا تے پکا توقع ہے۔ ایویں گل۔ ہاں، بندہ کی توقع کردا ہے؟ اجازت لویے۔ ہاں جی۔ اجازت دیو، ملدے آں اج کسے نویں ولاگ وچ۔ تہاڈے تے میرا رب راکھا، پاکستان زندہ باد میرے دوست۔ آمین۔ پائندہ باد آ کے یار بابا حافظ۔